حاجی محی الدین صفی صاحب رحمت اللہ علیہ انہوں نے اہلیہ واسطے بھائی عبدالخالق صاحب کی سس محترمہ اور دیگر جتنے فوت ہو گئے اللہ سب کو معاف کرے کہ اللہ چاہے مشکلہ میں چلے اللہ اور دے مشکلہ آسان فرمائے ملک پاکستان دے اللہ خیر فرمائے یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشان لوگوں دیا پریشانیاں دور فرما تنگ دست لوگوں دیا تنگ دستیاں دور فرما اے میرے اللہ دنیا و آخرت دیا کامیابیاں عطا فرما اے میرے اللہ سارے ملک پاکستان دی خیر فرما عالم دنیا عالم اسلام دی خیر فرما دنیا بھر دے مظلومہ دی مدد فرما اے میرے اللہ جتنے بھی ظالم نے اللہ ریست و نبود کر دے ظالمانو تباہ و برباد کر دے ظالمانو عبرت نشان بنا دے اے میرے اللہ دنیا و آخرت کی کامیابیاں عطا فرما یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا سبتانہ دے اندر روحانی یا جسمانی طور سے بیمار نے اللہ سنے اپنی رحمت شفا عطا فرما اے میرے اللہ جب تک زندہ رکھنا سنو صحت اور اس ایمان کی سلامتی عطا فرمانا جب تک زندہ رکھنا اپنی توحید قائم رکھنا اے میرے اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور کا محتاج نہ کرنا یا اللہ جب موت آئے کلمہ نصیب کرنا خاتمہ بالخیر فرمانا اے میرے اللہ سے بڑے گناہگار بڑے ہی سیاکار بڑے ہی گنہار لیکن اللہ تیری رحمت دے امیدوار اے میرے اللہ سن سب رو معاف فرما دے سارے حال تے رحم فرما یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان فوت ہو گئے اللہ سب رو معاف فرما دے سارے بھائی عبدالخالق الحداد قصور والے انہوں دی سس محترمہ مولانا حکیم محی الدین صفی رحمت اللہ علیہ انہوں دی زوجہ محترمہ فوت ہو گئے اللہ تمہیں معاف کر دے دنیا و آخرت دے اندر اللہ انہوں دی نیکیاں قبول کر کے کامیابیاں عطا کر دے رب اغفر ورحم انت خیر الراحمین خاص کر ساڑھے والدین تے رحم فرما اے میرے اللہ ساڑھے جو جنہ دے والدین فوت ہو گئے اللہ سب دے والدین معاف کر دے جنت میں اعلیٰ مقام عطا فرما دے اے میرے اللہ ساڑھے والدین دے درجات کو بلند فرما دے یا اللہ جنہ دے والدین زندہ نے انہاں بچے ہمیں اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما رب اغفر ورحم انت خیر الراحمین اے میرے اللہ اس مسجد مدرسے کو قیامت تک آباد فرما اللہ اس کو میرے والد محترم مولانا عبدالخالق سلفی رحمت اللہ علیہ انہاں واسطے صدقہ جاریہ بنا اے میرے اللہ ابا جی معاف کر دے امی جان معاف کر دے جنہ دے والدین فوت ہو گئے سب دے والدین معاف کر دے اے میرے اللہ جتنے بھی دوست احباب مرد عورتاں تیرے رستے اندر تیرے گھر دے اندر خرچ کر دینے اللہ تو قبول کر لے منظور کر لے اے میرے اللہ انہاں دی مشکل آسان کر دے تنگ دستیاں دور کر دے دکھ دور کر دے کاروبار وچ برکت فرما دے تمہیں جہان آباد کر دے یا اللہ جنہ کو اولاد نہیں اپنی رحمت نیک صالح میری نا اولاد عطا کر دے اے میرے اللہ جنہیں مسلمان مرد عورتاں کر لے دے اللہ زندگی دا اچھا ساتھی عطا کر دے یا اللہ جنہیں بے اولاد نے نیک صالح اولاد عطا کر دے یا اللہ جنہیں کوئی بیٹے بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا دے اے میرے اللہ جنہیں دے بچے جوان نے
بیٹیاں جوان نے اللہ تو آسانیاں فرما دے، اچھے گھر عطا کر دے، اچھے رشتے عطا کر دے، اچھے لوگوں نے سڑا تعلق بنا دے، دنیا و آخرت دیا کامیابیاں نصیب کر دے۔ اے میرے اللہ بیٹے بیٹیوں دے بارے اندر مشکلاں ازمائشاں تنگیاں مصیبتوں کو بچانا، اے میرے اللہ دکھ تو بچانا، سکھ عطا کرنا، کامیابی عطا کرنا، اے میرے اللہ دنیا و آخرت کی کامیابیاں عطا کر دے۔ اللہ سارے بچیاں نوں نیک کر دے، اکھاں دی ٹھنڈک بنا دے۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ یا اللہ جو منگے وہ بھی عطا کر دے، جو ساڈیاں ضرورتاں نے نہیں منگ سکے بن منگے عطا فرما، مشکلیں دور کر دے، تندرستیاں آسان کر دے، کاروبار وچ برکت کر دے، رزق حلال عطا کر دے، حرام تو بچن دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔